السلام علیکم ناظرین، پروگرام اج دی گل نال میں واں تہاڈا میزبان شاہد ثقلین لک۔ ایران اور امریکہ دا تنازعہ اک دفعہ فیر جیہڑا ہے اوہ عجیب و غریب صورتحال اختیار کر گیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران نال چند ہفتے پہلے ہون والے امن معاہدے دے خاتمے دا باقاعدہ طور تے اعلان کر دتا ہے۔ ترکیہ دے دارالحکومت انقرہ وچ نیٹو سربراہی اجلاس دے دوران سخت لہجے وچ گل کردے ہوئے صدر ٹرمپ نے آکھیا کہ انہاں دے خیال وچ ہن ایہہ معاہدہ ختم ہو چکیا ہے تے ایران نال ہور وقت ضائع کرن دا کوئی فائدہ نہیں۔ نیٹو دے سربراہ مارک روٹے دے نال میڈیا نال گفتگو کردے ہوئے امریکی صدر نے دعویٰ کیتا کہ امریکی فوج نے گزشتہ رات ایران اتے اک وڈا تے طاقتور حملہ کیتا ہے۔ صدر ٹرمپ نے ایران دے حالیہ اقدامات تے بحری جہازاں اتے حملیاں دے حوالے نال سخت بیان دتے۔ انہاں ایران بارے تنقیدی الفاظ استعمال کردے ہوئے کہیا کہ ایرانی قیادت غلط رویہ اختیار کر رہی ہے تے خطرناک کھیڈ کھیڈ رہی ہے۔ انہاں دعویٰ کیتا کہ ایران نے گزشتہ روز سعودی عرب تے ہور ملکاں دے بحری جہازاں اتے حملے کیتے سن، جس دے جواب وچ امریکی فوج نے کارروائی کر کے ایران دی فوجی صلاحیت نوں بھاری نقصان پہنچایا۔ تاہم صدر ٹرمپ نے ایہہ وی آکھیا کہ ممکن ہے اوہ اپنے بہترین مذاکرات کاراں نوں ایران نال گل بات دا عمل جاری رکھن دی اجازت دے دین۔ امریکہ دا ایران اتے جیہڑا ہے اوہ گزشتہ رات اک وڈا حملہ ہویا سی، 80 توں ودھ اہداف تباہ کرن دا امریکہ نے دعویٰ کیتا سی اور نال نال جیہڑا ہے انہاں نے دوبارہ تیل اتے جیہڑا ہے اوہ وی پابندیاں لا دتیاں سن۔ امریکہ نے آبنائے ہرمز وچ تن آئل ٹینکراں اتے حملاں توں بعد ایران دے خلاف اک وار فیر وسیع پیمانے اتے فضائی کارروائیاں شروع کر دتیاں۔ اس دے نال نال ایران دے تیل دی فروخت اتے وی عارضی جیہڑی چھوٹ سی اوہ وی واپس لے لئی۔ انہاں اقدامات نال دوواں ملکاں وچ قائم نازک جنگ بندی اک وار فیر خطرے وچ پے گئی۔ امریکی سینٹرل کمانڈ دے مطابق منگل والے دن ایران وچ 80 توں ودھ اہداف نوں نشانہ بنایا گیا۔ امریکی فوج دا کہنا ہے کہ اس کارروائی دا مقصد ایران نوں بھاری قیمت چکاون اتے مجبور کرنا تے اوہدیاں سمندری حملے کرن دیاں صلاحیتاں نوں کمزور کرنا سی۔ امریکی فوج دے مطابق حملیاں وچ پاسداران انقلاب دے 60 توں ودھ چھوٹے جنگی بحری جہاز، فضائی دفاعی نظام، ساحلی جیہڑے نگرانی دے مراکز، زمین توں فضا وچ مار کرن والے میزائل، اینٹی شپ کروز میزائل تے ڈرون لانچنگ سائٹس جیہڑے نیں، انہاں نوں نشانہ بنایا گیا۔ دوجے پاسے ایرانی میڈیا نے جنوبی ایران دے مختلف علاقیاں وچ، جنہاں وچ خارگ آئل ٹرمینل، جزیرہ قشم، بندر عباس تے سیرک شامل نیں، انہاں وچ دھماکیاں دے اطلاعات دے حوالے نال وی دسیا ہے۔ رپورٹاں دے مطابق اک تجارتی جیہڑا ہے اوہ جیہڑا کنارہ ہے، اوہدے اتے نامعلوم میزائل دے ٹکڑے وی جیہڑا ہے اوہ ڈگے نیں تے کئی افراد زخمی وی ہو گئے نیں، جدوں کہ کجھ ماہی گیراں دیاں کشتیاں نوں اگ وی لگی ہے۔ تاہم فوری طور اتے کسے شہری دی ہلاکت دی اطلاع جیہڑا ہے اوہ سامنے نہیں آئی۔ خارگ آئل ٹرمینل، جتھوں ایران دیاں لگ بھگ 90% خام تیل دیاں برآمدات ہوندیاں نیں، اتھے وی دھماکیاں دیاں آوازاں جیہڑا ہے اوہ سنن نوں ملیاں نیں۔ اگرچہ امریکی فوج نے اپنے بیان وچ اس مقام نوں براہ راست نشانہ بناون دی تصدیق جیہڑا ہے اوہ نہیں کیتی۔ ایران دے مرکزی فوجی کمانڈ ہیڈ کوارٹر خاتم الانبیاء نے امریکی حملیاں نوں کھلی جارحیت قرار دتا ہے اور انہاں نے بڑا سخت رد عمل ایہدے اتے دتا ہے اور انہاں نے دھمکی وی دے دتی ہے۔ ایرانی فوجی قیادت دا کہنا ہے کہ ایران اپنی خودمختاری تے آبنائے ہرمز دے انتظام وچ کسے وی غیر ملکی مداخلت نوں ہرگز قبول نہیں کرے گا۔ دوجے پاسے امریکی حکومت نے ایران نوں تیل فروخت کرن دی عارضی اجازت وی واپس لے لئی ہے۔ امریکی محکمہ خزانہ نے جون وچ جاری کیتا گیا اوہ جنرل لائسنس منسوخ کر دتا ہے، جس دے تحت ایران نوں محدود مدت لئی عالمی منڈی وچ خام تیل تے پیٹروکیمیکل مصنوعات فروخت کرن دی اجازت دتی گئی سی۔ امریکہ نے متعلقہ کمپنیاں نوں 17 جولائی تک سارے لین دین ختم کرن دی مہلت دے دتی ہے۔ اس فیصلے توں بعد عالمی منڈی وچ خام تیل دیاں قیمتاں وچ 3% توں ودھ اضافہ ریکارڈ کیتا گیا ہے، جدوں کہ توانائی دی عالمی منڈی وچ غیر یقینی صورتحال وی پیدا ہو گئی ہے۔ ایران دی وزارت خارجہ نے امریکی اقدامات نوں جنگ بندی دے فریم ورک دی خلاف ورزی قرار دیندے ہوئے آکھیا ہے کہ واشنگٹن نوں اس دے نتائج دی ذمہ داری قبول کرنی ہووے گی۔ وزارت خارجہ دے مطابق ایران اپنی قومی سلامتی تے مفادات دے تحفظ لئی ہر ضروری قدم چکن دا حق رکھدا ہے۔ اس دوران قطر نے الزام لایا ہے کہ اک قطری LNG tanker سمیت دو تجارتی جہازاں اتے حملے وچ ایران ملوث ہے۔ قطری حکومت نے اس معاملے اتے ایرانی نائب سفیر نوں طلب کر کے احتجاجی مراسلہ وی دتا ہے۔ ایران نے انہاں الزامات نوں مسترد کردے ہوئے آکھیا سی کہ جنہاں بحری جہازاں نے ایران نال رابطہ کیتے بغیر متبادل رستہ اختیار کیتا ہے، انہاں نوں اپنے فیصلے دی وجہ توں خطرات دا سامنا کرنا پیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اک واری فیر ایران نوں خبردار کردے ہوئے آکھیا کہ جے مستقل معاہدہ نہ ہویا تاں امریکہ ہور وی سخت کارروائی کرن دی صلاحیت رکھدا ہے۔ اور دوجے پاسے ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے کہیا ہے کہ مفاہمتی یادداشت دے مطابق دھمکیاں دے ماحول وچ کسے حتمی معاہدے اتے مذاکرات شروع نہیں ہو سکدے۔ تازہ امریکی حملیاں اتے ایرانی ردعمل تے تیل اتے پابندیاں جیہڑیاں نیں، اوہدی بحالی نے پورے خطے اچ کشیدگی نوں اک وار فیر خطرناک مرحلے اچ داخل کر دتا ہے، جس دے اثرات عالمی توانائی دی منڈی تے بین الاقوامی تجارت اتے وی پے سکدے نیں۔ بہرحال، اس تے جیہڑا امریکہ نے حملے کیتے سن، ایہدے ردعمل اچ ایران نے بحرین تے کویت اچ امریکی فوجی اڈیاں سمیت تقریباً 85 اہداف اتے میزائل جیہڑا ہے تے ڈرون حملے کیتے نیں۔ ایران دی پاسداران انقلاب نے دعویٰ کیتا ہے کہ اوہدیاں بحری تے فضائی افواج نے مشترکہ کارروائی دے دوران بحرین تے کویت اچ موجود امریکی فوجی تنصیبات سمیت کل 85 اہداف نوں میزائل تے ڈرون حملیاں نال نشانہ بنایا ہے۔ پاسداران انقلاب دے بیان دے مطابق حملیاں اچ بحرین اچ موجود امریکی بحریہ دے ففتھ فلیٹ they had quarter تے کویت دے السالم ایئر بیس نوں نشانہ جیہڑا ہے اوہ بنایا ہے۔ ایرانی فوج دے مطابق ایہہ کارروائی امریکہ ولوں جنگ بندی تے اسلام آباد معاہدے دی مبینہ خلاف ورزی دے جواب وچ کیتی گئی۔ ایران دا موقف ہے کہ امریکہ نے انہاں دناں صوبہ ہرمزگان تے جیہڑا صوبہ انہاں دا ماہشہر ہے، اوہدے وچ ساحلی تے غیر فوجی مقاماں اتے جیہڑا ہے اوہ فضائی حملے کیتے، جس توں بعد ایہہ جوابی کارروائی عمل وچ آئی۔ پاسداران انقلاب نے اس حملے نوں ابتدائی جواب جیہڑا ہے قرار دیندے ہوئے کہیا کہ ایران اپنی خودمختاری تے قومی سلامتی دے خلاف ہون والی ہر کارروائی دا بھرپور جواب دین دا حق رکھدا ہے۔ بیان وچ دعویٰ کیتا گیا ہے کہ امریکہ نے ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای دے آخری رسومات دے موقع اتے فضائی حملے کر کے ایس تاریخی موقع دی اہمیت نوں گھٹان دی کوشش کیتی، تاہم ایرانی عوام تے مسلح افواج دباؤ دے سامنے نہیں جھکن گے۔ دوجے پاسے امریکہ، بحرین یا کویت ولوں فوری طور تے اس خبر بارے کوئی سرکاری ردعمل فی الحال سامنے نہیں آیا۔ حملے دی نوعیت، مالی نقصان یا جانی نقصان بارے وی آزاد ذرائع توں فی الحال کوئی تصدیق نہیں ہو سکی۔ ایرانی فوج نے ایہہ وی دعویٰ کیتا ہے کہ اوہدے فضائی دفاعی نظام نے جنوبی ایران دے صوبے بوشہر وچ اک امریکی MQ-9 drone جیہڑا ہے اوہنوں وی مار گرایا ہے۔ اور جیہڑا تسنیم ہے ایرانی خبر رساں ادارہ، اوہدے مطابق پاسداران انقلاب دے ترجمان حسین محبی نے آکھیا کہ امریکہ مبینہ جیہڑا فضائی جارحیت دے دوران شہر دے نیڑے ڈرون نوں نشانہ بنایا گیا ہے۔ انہاں دے مطابق ایران دے فضائی دفاعی نظام نے فوری کارروائی کر کے امریکی ڈرون تباہ کر دتا۔ تاہم ترجمان نے اس حوالے نال مزید کوئی فوجی یا تکنیکی جس طرح دے ڈیٹیلز ہوندے نیں، اوہ فراہم نہیں کیتے۔ امریکہ ولوں ہن تک ایرانی دعوے اتے کوئی باضابطہ ردعمل وی سامنے نہیں آیا تے آزاد ذرائع توں وی اس واقعے دی فی الحال کوئی تصدیق نہیں ہو سکی۔ ایران امریکہ کشیدگی اتے قطر تے چین جیہڑا اوہ متحرک ہو گئے نیں اور دوواں ملکاں دی تحمل تے مذاکرات دی اپیل کیتی ہے ایران اور امریکہ کول۔ ایران تے امریکہ وچ اک واری فیر جیہڑی ودھدی ہوئی کشیدگی ہے، اوہدے اتے قطر تے چین نے جیہڑا ہے اوہ تشویش دا اظہار کردے ہوئے سارے فریقاں نوں تحمل دا مظاہرہ کرن دی ہدایت کیتی ہے۔ جنگی صورتحال نوں ہور خراب ہون توں روکن تے سفارتی مذاکرات جاری رکھن دی اپیل وی کیتی گئی ہے۔ خبر رساں ادارے AFP دے مطابق قطر نے ایران ولوں کویت تے بحرین اتے مبینہ حملیاں دی مذمت کردے ہوئے آکھیا ہے کہ اس طرح دے اقدامات خطے دے امن تے استحکام لئی نقصان دہ ثابت ہو سکدے نیں۔ قطری وزارت خارجہ نے اپنے بیان وچ آکھیا ہے کہ خطے نوں ایسے بلاجواز حملیاں دے نتائج توں محفوظ رکھنا ضروری ہے۔ وزارت نے ایہہ وی زور دتا کہ کشیدگی گھٹان لئی مذاکرات تے سفارتکاری دا رستہ اختیار کیتا جاوے تے ایران تے امریکہ وچ طے پائی مفاہمتی یادداشت دے تحت ہون والی پیش رفت نوں اگے ودھایا جانا چاہیدا ہے۔ قطر ایران تے امریکہ وچ سفارتی رابطیاں دے دوران اہم ثالثی دا کردار ادا کر رہیا سی اور اس لئی موجودہ صورتحال وچ اوہدے بیان نوں خاص اہمیت دتی جا رہی ہے۔ دوجے پاسے چین نے وی امریکہ ولوں ایران وچ متعدد اہداف اتے کیتے گئے حملیاں توں بعد مشرق وسطیٰ وچ ودھدی کشیدگی اتے تشویش دا اظہار کیتا ہے۔ چینی وزارت خارجہ دی ترجمان ماؤ ننگ نے بیجنگ وچ میڈیا بریفنگ دے دوران ایہہ کہیا ہے کہ مشرق وسطیٰ وچ جنگ نوں دوبارہ بھڑکانا کسے فریق دے مفاد وچ نہیں۔ انہاں زور دتا کہ فوجی کارروائیاں بنیادی مسئلیاں دا حل نہیں ہوندیاں تے سارے متعلقہ ملکاں نوں مذاکرات تے سفارتی ذرائع اختیار کرنے چاہیدے نیں۔ چینی حکومت نے ایران تے امریکہ دوواں نوں اپیل کیتی کہ اوہ تحمل دا مظاہرہ کرن، کشیدگی نوں ودھان توں گریز کرن تے اپنے اختلافات نوں گل بات دے ذریعے حل کرن دی کوشش کرن۔ سیاسی جیہڑے تجزیہ کار نیں، اوہ ایہہ کہہ رہے نیں کہ قطر تے چین دے بیانات توں ظاہر ہوندا ہے کہ عالمی برادری مشرق وسطیٰ وچ جاری کشیدگی نوں مزید ودھان توں روکن لئی سفارتی حل دی حمایت کر رہی ہے۔ اور نیٹو دی امریکہ نوں جیہڑا ہے باقاعدہ طور تے تہانوں پتہ ہے اینکریج جیہڑی سمٹ ہو رہی ہے، اوہدے وچ نیٹو اور صدر ٹرمپ دے جیہڑا اوہ اکٹھے نظر آ رہے نیں اور نیٹو دی امریکہ نوں اک دفعہ فیر حمایت دی یقین دہانی ہوئی ہے۔ ایران اتے نویں جیہڑے حملے کیتے گئے نیں، انہاں نوں نیٹو نے جیہڑا ضروری قدم قرار دیندے ہوئے جیہڑے نیٹو دے سیکرٹری جنرل مارک روٹے نیں، انہاں نے ایران اتے امریکہ دے حالیہ فضائی حملیاں دی حمایت کیتی ہے اور انہاں کہیا کہ جنگ بندی دی مبینہ خلاف ورزی توں بعد واشنگٹن دی فوجی کارروائی بالکل ضروری سی۔ خبر رساں ادارے رائٹرز دے مطابق مارک روٹے نے ترکیہ دے دارالحکومت انقرہ وچ نیٹو سربراہی اجلاس توں پہلے صحافیاں نال گل بات کیتی اور انہاں نے کہیا کہ جے جنگ بندی موجود ہووے تے کوئی فریق اوہدی خلاف ورزی کرے تاں ایس صورتحال وچ امریکہ ولوں مضبوط ردعمل دینا انتہائی ضروری ہوندا ہے۔ انہاں دا کہنا سی کہ انہاں دے خیال وچ ایران ولوں جنگ بندی دی مبینہ خلاف ورزی توں بعد امریکہ دی فوری تے مؤثر کارروائی ضروری سی تاکہ صورتحال ہور خراب نہ ہووے تے خطے وچ استحکام برقرار رہ سکے۔ نیٹو سربراہ دا ایہہ بیان اس وقت سامنے آیا جدوں امریکہ تے ایران اتے تازہ جیہڑا اک دوجے تے حملے ہو رہے نیں اور واشنگٹن دا جیہڑا موقف ہے تہاڈے سامنے میں رکھ چکے ہاں کہ کارروائی آبنائے ہرمز وچ تجارتی جہازاں اتے حملے تے جنگ بندی دی مبینہ خلاف ورزی دے جواب وچ کیتی گئی۔ اچھا، مشرق وسطیٰ جس وقت وی کوئی صورتحال اس طرح دی پیدا ہوندی ہے تے خام تیل دے جیہڑے قیمتاں نیں اوہ وی ودھ جاندیاں نیں، اضافہ ہو گیا۔ اک واری فیر مشرق وسطیٰ وچ ودھدی ہوئی کشیدگی دے باعث عالمی منڈی وچ خام تیل دے قیمتاں وچ اضافہ ریکارڈ کیتا گیا ہے۔ خبر رساں ادارہ اے ایف پی دس رہیا ہے کہ امریکی خام تیل جیہڑا ویسٹ ٹیکساس دی قیمت جیہڑا ہے اوہ انٹرمیڈیٹ، جس طرح اوہ کھلیا ہے، اوہدے نال ہی 2.63% ودھ کے 72.29 ڈالر جیہڑا اوہ فی بیرل تک پہنچ گئی ہے۔ اور اگرچہ تیل دیاں قیمتاں وچ اضافہ ہویا ہے، پر ایہہ ہن فروری دے آخر وچ ایران تے امریکہ وچ جنگ شروع ہون توں بعد بنن والی بلند ترین سطح توں کافی تھلے نیں، جدوں کہ آبنائے ہرمز وچ بحری آمد رفت بری طرح ہن وی، اس وقت وی متاثر ہوئی سی اور ہن وی متاثر ہو رہی ہے۔ اور آنے والے دناں جیہڑا ہے تیل تے کرنسی مارکیٹ دا رخ ایران تے امریکہ وچ کشیدگی، آبنائے ہرمز دی صورتحال تے عالمی توانائی دی سپلائی اتے منحصر ہووے گی۔ جے خطے وچ کشیدگی ہور ودھدی ہے تاں تیل تے امریکی ڈالر دیاں قیمتاں جیہڑا اوہ اضافہ ہو سکدا ہے اور باقی معاملات وی جیہڑے نیں اوہ وی زیادہ مہنگائی والے پاسے جا سکدے نیں۔ ایران دے طرف کول جیہڑا ہے ایہہ وی کہیا گیا ہے کہ دھونس تے بلیک میلنگ دا دور ختم ہو چکیا ہے اور ایران دے جیہڑے سینئر رہنما تے امریکہ نال مذاکراتی عمل وچ اہم کردار جیہڑا ادا کرن والے محمد باقر قالیباف نیں، انہاں نے امریکہ اتے ایران نال طے پائی مفاہمتی یادداشت دی سنگین خلاف ورزیاں دا الزام لاندے ہوئے کہیا ہے کہ دباؤ، دھمکیاں تے طاقت دے استعمال دا دور ہن ختم ہو چکیا ہے۔ ایکس دے اتے جاری اپنے بیان وچ محمد باقر قالیباف نے آکھیا کہ واشنگٹن نے کئی ایسے اقدامات کیتے نیں جیہڑے دوواں ملکاں وچ طے پائے مفاہمتی فریم ورک دے خلاف نیں۔ انہاں الزام لایا کہ امریکہ نے آبنائے ہرمز دے انتظامی معاملات وچ مداخلت کیتی ہے، ایران دے خلاف فوجی کارروائیاں دیاں دھمکیاں دتیاں نیں، ایرانی تیل اتے دوبارہ پابندیاں لا دتیاں نیں تے جنوبی ایران وچ حملے وی کیتے گئے نیں۔ قالیباف نے ایہہ وی دعویٰ کیتا کہ لبنان وچ اسرائیلی کارروائیاں تے کشیدگی نوں روکن دی بجائے امریکہ نے بالواسطہ طور اتے انہاں اقدامات دی حمایت جاری رکھی ہوئی ہے، جے معاہدے دی رو نال اگر ویکھیا جاوے تے اوہدی خلاف ورزی ہے۔ ایرانی رہنما نے اپنے پیغام وچ ایہہ کہیا کہ دھونس، بلیک میلنگ تے زبردستی دا زمانہ ختم ہو چکیا ہے، ایسے طریقہ نال کوئی نتیجہ حاصل نہیں ہو سکدا تے ایران دباؤ دے سامنے نہیں جھکے گا۔ اور تہانوں پتہ ہے کہ معاملات جیہڑا ہے اوہ کشیدگی والے پاسے جاندے ہوئے نظر آ رہے نیں اور انہاں دا کہنا سی کہ حملیاں توں بعد جیہڑا ایران خلاف نویں جیہڑی فوجی کارروائی ہے تے ایران دی تیل دی فروخت بارے دتیاں گئیاں جیہڑیاں رعایتاں نیں، اوہ وی تہانوں پتہ ہے واپس ہو گئیاں نیں اور ایران نے جیہڑا ہے امریکہ وچ طے پائے عبوری مفاہمتی معاہدے دے مستقبل بارے وی غیر یقینی دی صورتحال، ایہہ جیہڑا معاملہ ہے اوہدے بارے وچ پیدا ہو گئی ہے اور دوواں ملکاں وچ مستقل معاہدے لئی مذاکرات دا عمل پہلے ہی جیہڑا ہے اوہ تعطل دا شکار ہے۔ ایہہ کجھ لیٹسٹ ڈویلپمنٹس سن ایران امریکہ صورتحال دے حوالے نال، تہاڈے نال شیئر کیتیاں۔